السلام علیکم، عامر مقصود بسرا پنجابی کہانی دے نال۔ اج دی کہانی چ اک پروفیسر بچیاں نوں سمجھا رہیا ہوندا اے کہ کوئی وی انسان کنہاں بنیادی گلاں دے اتے سمجھدار سمجھیا جاندا اے۔ اک اوہ حاضر جواب ہوئے، دوسرا اوہ چ کامن سینس ہوئے، تیسرا منطق ہوئے۔ ہن چاہے ایہنوں الٹا کر لو، سدھا کر لو، پر تن خوبیاں ہونیاں چاہیدیاں۔ سٹوڈنٹ پروفیسر کول کہندے نیں کہ پروفیسر صاحب، سانوں تناں دی اک اک ایگزامپل تے کم از کم دیو، تاکہ سانوں سمجھ آئے۔ کہندے، چلو، سب توں پہلاں اسیں جاندے آں منطق تے۔ منطق کی اے؟ اک بندہ اپنے دوست نوں دسدا اے کہ مینوں لگدا یار میں بڈھا ہو گیا۔ اوہ کہندے نیں، کیوں لگدا اے؟ کہندے، لگدا ایس طرح اے کہ پہلاں لوکی کجھ عرصہ پہلے تک میرے کول پچھدے سی، کدوں شادی کرا رہیا؟ تے کہندے، ہن کجھ عرصے توں پچھن ڈئے نیں، توں ویاہ کیوں نہیں کیتا؟ کہندے، ایہہ دوواں دے فرق توں مینوں لگدا اے منطقی طور تے کہ میں بڈھا ہو گیا۔ کہندے، ایہہ دوسرا سوال۔ کہندے، دوسرا اے کامن سینس۔ کامن سینس کی اے کہ اک ٹھیکیدار کولوں اک سکھ سردار جیہڑا پنڈوں آیا ہوندا اے، شہر چ رہ کے اوہنے پیسے کما لئے ہوندے نیں، اوہ ٹھیکیدار کول اک مکان بنوا رہیا ہوندا اے جیہڑا ساؤنڈ پروف ہوئے، تاکہ اوہنوں پنڈ والے سکون دا اوہ والا جیہڑا احساس اے، اوہ اس مکان چ وی ہوئے۔ جدن اوہ مکمل ہو جاندا اے تے ٹھیکیدار اوہنوں سردار نوں گھر دا وزٹ کرواندا اے تے سردار احتیاطاً اوہنوں کہندا، توں باہر کھلو تے میں اندروں تینوں آواز دے کے بلانا، تینوں آواز آؤندی کہ نہیں آؤندی مینوں دسیں۔ ٹھیکیدار باہر کھلو جاندا اے، سردار اندروں پچھدا اے، ٹھیکیدار، آواز آ رہی اے؟ ٹھیکیدار جواب دیندا اے، سردار جی، بالکل نہیں۔ کہندے نیں، ایتھے کیہدی کمی سی؟ Common sense. ٹھیکیدار دی کامن سینس نے کم ہی نہیں کیتا کہ بھئی جدوں میں وی جواب داں گا، تینوں پتہ لگ جائے گا آواز آ رہی اے۔ تیسرا، حاضر جوابی۔ اک بندے سیل دی ٹیم واسطے انٹرویو ہو رہیا ہوندا اے تے اک بندے نوں ہائر کرن واسطے اوہدا انٹرویو لیا جا رہیا ہوندا اے، اوہدے سارے کریڈینشل چیک کر لیندے جاندے نیں، تعلیمی اسناد، تجربہ وغیرہ۔ آخر دے اتے اوہنوں کی دسیا جاندا اے کہ بھئی سیل دا بندہ جیہڑا ہوندا اے، اوہدا تحمل بہت اوہدے اندر ہونا چاہیدا اے، اوہنوں بہت پرسکون اور پرتحمل ہونا چاہیدا اے تے اوہنوں لوکاں دا غصہ نہیں کرنا چاہیدا۔ کہندے، جیویں سپوز کر، میں تیرے کول اک سوال پچھنا، ویکھنا توں ایہنوں اچھے طریقے نال ہینڈل کرنا اے یا نہیں کردا، تینوں غصہ آؤندا اے کہ نہیں آؤندا۔ کہندا، جی پچھو۔ منیجر صاحب پچھدے نیں کہ یار، مینوں تیری سسٹر بہت پسند اے، یعنی تیری بھین، میں چاہندا میں اوہدے نال شادی کر لاں۔ ہن اوہ کافی عمر دا وی ہوندا اے تے خیر، ایہہ گل وی کسے نوں برداشت نہیں ہوندی، لیکن اوہ سیل دا جیہڑا منڈا ہوندا اے، اوہ بڑے آرام نال سوچ کے جواب دیندا اے۔ کہندا، منیجر صاحب، مینوں کوئی اعتراض نہیں، بس ساڈے چ وٹے سٹے دا رواج اے۔ یہ والا آرٹیکل آپ نے دیکھا؟ یہ آرٹیکل ہے کرتوں میں مڈ بلو کے نام سے۔ maqsood.pk پر آپ جائیں گے، کرتے کے ٹیب میں آپ کو مڈ بلو کے نام سے یہ 3000 میں فری ہوم ڈلیوری کے ساتھ ملے گا۔ جانا کہاں ہے؟ maqsood.pk، یعنی maqsood.pk پر۔ آخری بات یہ کہ دلیلوں سے باتیں نہیں، عملوں سے ہوتی ہیں۔ جو چیز لوگ محسوس کر رہے ہیں، اس کو آپ باتوں سے ختم نہیں کر سکتے۔ بہت شکریہ، اللہ حافظ۔